بھائی جان، کیا حال ہے؟ خیر ہے؟ ٹھیک ٹھاک؟ خیریت، طبیعت ٹھیک ہے؟ ہاں، میں بالکل خیری مہری ہاں، میں ٹھیک ٹھاک ہاں۔ اے میں پٹھے بہوں وڈھنے تے مینوں کاہل بڑی ہے۔ ہاں۔ کوئی گل ہے تے حکم کر۔ تے اے پٹھیاں کے کرنا آ؟ اے ڈھوراں گھساں۔ اچھا۔ ہاں۔ چوکھے ڈھور رکھے ہوئے؟ میں ڈھور رکھے ہوئے تقریباً، جے گنن لگ ونجاں نا تے مڑ میرا ٹائم ضائع ہوندا ہے۔ مینوں پٹھے وڈھن دے۔ اے مڑ رات اتھاں ہی رہیو تے مڑ گن لے جانی تے توں ونج، مینوں پٹھے وڈھن دے۔ اچھا، اے سنا۔ ہاں۔ بھائی دوا، اے کلے پٹھے پیندو نا؟ کماند نال گھتیساں۔ کماند نال؟ ہاں، کماند نال اے گھتیساں۔ پٹھے تے کماند رلا کے؟ پٹھے تے کماند گھتیساں۔ تے او کلا کماند گھت لے تے کے ہونا؟ مینوں پٹھے وڈھن دے نا۔ او، اک منٹ گل۔ ہاں۔ تے کلا کماند کیوں نہیں گھتی؟ میں ہن کماند گھتاں، ہاں۔ کماند تاں مک ویسی۔ ہاں۔ تینوں پتہ ہے بھائی۔ اے پٹھے نہیں مکدے۔ 2500 توں مرلا ہے۔ اچھا۔ ہاں۔ اے پٹھے دے کے پچھوں وڈھو تے نویں تیار۔ کھاد شاد گھساں۔ تے کماند توں علاوہ ہور کا شے نہیں پمدی؟ کوئی پٹھے میرے کول ہن، کوئی بوٹے شوٹے ہن پٹھیاں دے، ہور میں رکھے ہوئے۔ نہیں، نہیں، پٹھیاں توں علاوہ ہور کا شے نہیں پمدی؟ ہور کی شے گھتاں ہور؟ کوئی ہور پٹھے نہ ہوندے تے ہور کی کماند تے بندے تاں بہوں لے لیندے، میں تے پیسہ کوئی نہیں۔ ہاں۔ او تھوڑا جیہا کھلا ہے۔ پر فی الحال کماند ہی تھوڑا جیہا کھلوتا، میں او بی گڈنا ہے۔ تے توں او بہوں گھت۔ مینوں پٹھے وڈھن دے۔ او گل تاں سن۔ ہاں۔ تے توں او بہوں گھت کھاں۔ میں بہوں؟ ہاں۔ تے مڑ پٹھے میں کیشن گھتاں؟ تے پٹھے نہ گھت۔ تے مڑ اے گھتاں کیہدے پٹھے؟ ودے رہن، تینوں یا تاں مل لا لا۔ کون؟ ہاں۔ ہاں، مل لا لا۔ مکا۔ پیسے لئی ودا؟ ہاں، پیسے نا۔ پر آج تے مینوں وڈھن دے۔ توں میرے نال مکا۔ ہاں، اے کیویں توں پٹھے کیویں دینا؟ اے کیویں دینا؟ اے آ جیہڑے سارے پٹھے نا۔ ہاں۔ اے آ سارے آ پٹھے۔ ہاں۔ اے توں لے لا۔ ہاں۔ ہک گاں میں دے چھوڑ۔ گاں نہ ہووے تے پیسیاں دی گل کر۔ پیسیاں دی۔ چلو توں زیادہ نہ دیویں۔ ہاں۔ توں چلو مینوں دیویں چا 500۔ ٹھیک ہے، رکھ چا دا۔ ہاں۔ نہیں، آج تے مینوں وڈھن دے نا۔ نہیں، گل ہو گئی ہے۔ کیوں 20 روپے وچوں کٹ لئیں۔ تے توں انج کر نا۔ ہاں۔ اک منٹ، اک منٹ۔ میرے ڈھور بھکھے پئے مردے ہن، 20 روپے وچوں کٹ لئیں۔ 20 روپے کٹ لیتا میں۔ ہاں۔ توں انج کر نا، تے اے 500 دے پٹھے میں ادھروں لے لاں۔ ہاں، توں 20 وچوں کٹ لئیں، مینوں پٹھے پاون دے۔ جیہڑا میں آج ڈھوراں دا دودھ چوونا، میں راتی چاہ توں میں نیندر نہیں آندی۔ تے توں اج پٹھے گھت ہی نہ۔ اج گھتے نہیں۔ بہوں یا کماند۔ اج کیشن گھتاں؟ بہوں یا کماند۔ ہاں۔ آج تاں میں اے پٹھے تاں نہیں میں لے وینے۔ اوئے، اک منٹ۔ اب ہاں؟ گل تاں سن میری۔ ہاں۔ توں پٹھے نہ گھتے تے تینوں کے فرق پے جا؟ بڑے توں ہن ہور کا شے نہیں۔ توں مینوں کے آہنا ہے؟ نہیں، میں پچھنا بھئی پٹھے توں نہ گھتے۔ اے مینوں شک پوندا ہے۔ ہاں۔ ہاں، توں فراڈیا نوں تاں۔ فراڈیا میں، میں تیرے توں کا شے لٹی؟ میں فون کرینا۔ او، اک منٹ، گل تاں سن نا، پولیس دیا۔ توں ہے فراڈیا، توں موبائل ہی میرا۔ پٹھے مینوں پاون دے، میرے بڑے، او میرے ڈھور بھکھے پئے مردے نے۔ میں راہ مسافر بندہ، میں کوئی اتھوں تیری کا شے چائی وئی نا، توں 2 منٹ گل تاں میرے نال کر۔ اچھا، کرو۔ توں مینوں اے دس بھئی، توں پٹھے نہ پاویں تے کے ہوسی تینوں؟ پٹھے نہ پاواں تے ڈھور بھکھے رہسن۔ تے کماند نوں کی ہے؟ کماند پاواں تے ڈھوراں دودھ ڈھیر دیونا ہے۔ انہاں ہک ہک مجھ 20 20 کلو دودھ دیونا ہے کماند نال۔ ہاں، تے مڑ اے پٹھے پئے رہن دے، جا۔ ہاں؟ جا۔ انہاں پٹھیاں نال میری گاں دودھ دیونا 40 کلو۔ اج میں پٹھے پاونے۔ نہیں، جے تے دودھ ڈھیر دینی ہے۔ نہیں۔ میں اج پٹھے پاونے نے، تینوں میں آہدا پیا، میں پٹھے۔ تینوں میں پٹھے پاونے نے میں۔ تینوں میں اج پٹھے تے نہیں لا۔ او نہیں، میں اج پٹھے پاونے، پاونے۔ پٹھے نہیں۔ توں اے میرا بال تے میں جیہڑا نا اسی گھر ویندے پئے ہاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے آ پٹھے کھلوتے نیں، پیسے میں دیویں جا۔ ہاں۔ تے توں کر لئیں۔ اچھا۔ اے موبائل میرا دیویں۔ اے موبائل میرا میں دیویں۔ اچھا، اک منٹ، اک گل تاں سن۔ اے میرا کیمرہ کھلا ای آ۔ او توں کیمرہ لایا ہویا ہے؟ تے میں بنائیندا ودا مطلب ویڈیو۔ توں مینوں اصل دسنا آہی۔ تے اصل میں ویڈیو بنائیندا ہاں۔ توں اصل مینوں دسنا آہی۔ ہتھ کر۔ تے جے اگر کائی میرے ولوں گستاخی ہو گئی ہے، تے اوہدی میں معذرت کرینا۔ تے لہذا اے ویڈیو میں اپنے چینل تے لاونی ہے۔ چاڑھ سکدے ہو بھائی، تینوں لا سکدے ہو، تینوں اجازت ہے۔ جی دوستو، اج دا پرینک ساڈا اچھا لگا تے ساڈے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے دوستاں نوں شیئر کرو۔ اے تھوڑا جیہا ٹائم لیا ہے اپنے بھائی زوار خان بلوچ صاحب دا۔ انہاں دی اعلیٰ ظرفی ہے، اکثر جگہ تے اس طرح دے پرینک کریون تے اگلے کٹیندے وی ہن۔ تے انہاں دی مہربانی ہے، انہاں آکھیا کجھ نہیں۔ تے ہن دیو اجازت، بلکہ زوار خان توں پچھدے ہاں۔ ہاں ٹھیک ہے، تسی اینوں چینل تے چاڑھ سکدے ہو۔ مہربانی، شکریہ۔